ہلاکت ہونا نمازیاں واسطے جڑے من مرضی دیاں نمازاں پڑھدے نے انہیں سحری کیتی ہے تے لائٹاں بند کر لیاں اذان ہون تو پہلے پہلے اپنے کنا تے سرانے رکھ لینے میں ہن زور دے ٹائم اٹھائیو میں زور دے نال ہی فجر پڑھ لواں گا کئی آندے نے ہن اثر دے ٹائم اٹھائیو روزہ بڑا بھار ہے روزہ بڑا بھار ہے روزے نے تے اخیر ہی کر دیتی ہے روزہ تے لگن دا اللہ اکبر اللہ اج پتہ لگ گیا روزہ رکھن دا پتہ لگ گیا لوکاں نوں دسدا پھر گئے میں ادھی روٹی نہ روزہ رکھے میں پانی دے گلاس نہ روزہ رکھے میں سحری ٹائم چند کھجوراں ہی کھادیاں نے او مسلمانوں نماز دا ثواب فرشتے لکھ لیندے نے تیری زکات دا ثواب فرشتے لکھ لیندے نے تیرے حج دا ثواب فرشتے لکھ لیندے نے تیری اللہ صدقے خیرات دا ثواب فرشتے لکھ لیندے نے تیرے ہر عمل دی ہر عمل نو اللہ اکبر فرشتے نال نال لکھ دے رہندے نے پر مسلمانوں روزہ ایک ایسی عبادت ہے ایسی نیکی ہے اللہ فرمانے نے اے میرے واسطے اونچی بولو کندے واسطے رب کائنات اس مہینے دے اندر جنہاں بندیاں نو جہنم تو رہائی عطا کر دے کسے مہینے دے اندر عطا نہیں کردا جنہاں بندیاں نو اللہ اس مہینے دے اندر جنت دا داخلہ عطا کر دے کسے عام مہینے دے اندر نہیں کردا اللہ سرک شیاطین نو جکڑ لیندے یعنی تیرے کولوں بہانہ کوئی نہیں بچیا کہ مینوں شیطان دال آ گیا مینوں شیطان دال آ گیا اللہ وڈے وڈے شیاطین نو جکڑ لیندے نے او مسلمانوں آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں آئیے رمضان المبارک گزاریے انجتا گزاریے جویں نبی علیہ السلام نے گزاریا برحمہما کما ربیانی صغیرا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين قال الله تبارك وتعالى في مقام آخر إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون قال الله تبارك وتعالى في مقام آخر إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر قال الله تبارك وتعالى في مقام آخر شهر رمضان الذي أنزل فيه القرآن اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد کس قدر ہے بڑھایا خوشی مصطفیٰ الہ جان دے بس الہ جان دے اس دی عظمت سمجھ کیویں آسی بھلا جو نالن فلکاتے پا جان دے کس قدر ہی بڑھایا خوشی مصطفیٰ الہ جان دے بس خدا جان دے سائیں دے دربار عالی دی کیا بات ہے جناب محمد سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتھی تل دی نیوقات تی ذات ہے بھامیں حبشے جو وکدا غلامہ ونجے انہوں قابے دی چھت تے چڑھا جان دے کس قدر کے بڑھایا خوشی مصطفیٰ الہ جان دے بس الہ جان دے جس دی زلفان واللیل بڑھایا خدا والقمر کے پشانی تے چہرہ زہا نات خانہ خطیباں دیوس وچ نہیں اس دی تعریف کرنا قرآن جان دے سائیں دے دربار عالی دی کیا بات ہے سائیں دے یارا دی کی شان دستا وجاں کیویں مدنی تو قربان دستا وجاں بس نبی دے اشارے دی دیر ہوندی ہے پھر صحابی تے تن من لٹا جان دے سائیں دے یاراں دے شکوے کریندا ودے جھوٹی تاریخ دے وچ تلیندا ودائیں سائیں دے یاراں دے شکوے کریندا ودائیں جھوٹی تاریخ دے وچ تلیندا ودائیں جنوں قرآن دے وے رضا دی سند شان اخزدہ بغضی کیا جان دے کس قدر کے بڑھایا خوشی مصطفیٰ الہ جان دے بس الہ جان دے تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ جنہ میں شکر ادا کریے تھوڑے جس پروردگار عالم نے سانو سارے آنو بر وقت اپنے پاک برکتاں والے عظمتاں والے عزتاں والے رحمتاں والے
گھر دے اندر آن دی توفیق عطا فرمائیے. یقیناً اللہ دی توفیق تو بغیر نہ ہی بندہ نیکی کر سکدے اور نہ ہی گناہ تو بچ سکدے. اللہ ساڈا ساریاں دا بر وقت آنا اپنی بارگاہ اندر قبول فرما کے نیکیاں کرن دی تے گناہاں تو بچن دی توفیق عطا فرما. شعبان دا مہینہ الحمدللہ جاری و ساری ہے. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا آپ فرما دیں نے نبی علیہ السلام رمضان تو علاوہ سب تو زیادہ روزے شعبان دے مہینے اندر رکھیا کر دے. اور شعبان دا مہینہ اہل ایمان واسطے رمضان المبارک دا الارم ہے. اللہ دے نبی علیہ السلام اور آپ دے صحابہ اس مہینے دی ابتدا اندری رمضان المبارک گزارن دیاں تیاریاں شروع کر دیندے. رمضان اللہ رب العزت دی طرفوں اہل ایمان دی طرف ایک بونس ہے اور اللہ کریم دی طرفوں ایک بہت بڑا نیکیاں دا پیکج اور گناہاں دی بخشش دا پیکج ہے. کچھ لوگ رمضان المبارک دے 3 عشریانوں تقسیم کر دیندے نے. صحیح حدیث اندر انہاں دی تقسیم کوئی نہیں. سارا مہینہ ہی رحمت دا مہینہ ہے, سارا مہینہ ہی برکت دا مہینہ ہے, اور سارا مہینہ ہی بخشش دا مہینہ ہے. اچھی بولو کہا مہینہ نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بد دعا تے آمین آکھے. بد دعا کرن والا فرشتیاں دا سردار اور او جبریل جنہوں نبی محترم فرماندے نے جبریل آ جایا کر بے جایا کر تیرے کو بہنا تے بڑا سکون مل دے گلاں کریا کریے. آمینہ دلال نو جبریل مسکرا کے آندے نے سونیا اپنی مردی نہ لانا تے بڑی دور دی بات ہے. میرا 600 پارے کنا جی 600 ایک پر مشرق تو لے کے مغرب جتنا بڑا ہے. میں اللہ دی مرضی تو بغیر اپنا ایک پر بھی نہیں ہلا سکتا. سونیا تسی آن دی گل کر دے ہو. جبریل امین اس مہینے دے اندر نازل ہوندے نے اور کلے نازل نہیں ہوندے, فرشتیاں دی جماعت نال نازل ہوندے نے. اور یہ پاک مہینے جس مہینے دے اندر اللہ نے اپنی عظمت والی کلام قرآن نو نازل فرمایا. شہر رمضان الذی انزل فیہ القرآن. قرآن پاک اللہ نے نازل فرما دیتا. پھر ضرورت دے تحت نبی علیہ السلام تے اس دا نزول زمین تے ہوندا رہا. مکے دے اندر مدینے دے اندر. آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں صحیح حدیثاں چوں اے بات پتہ چل دیئے کہ قرآن دا تے رمضان دا آپس دے اندر بڑا ہی گہرا تعلق ہے. قرآن پاک اس پاک مہینے دے اندر جتنا بھی کثرت نال تلاوت کرو تھوڑے. نبی علیہ السلام دی زندگی دا آخری سال ہے
اور آپ نے اس سال اعتکاف بھی زیادہ کیتا اور قیام بھی زیادہ کیتا. یعنی عام رمضان اندر نبی علیہ السلام قرآن دا دور ایک مرتبہ کر دن, لیکن آپ دی زندگی دا جڑا آخری سال ہے نبی علیہ السلام نے جبریل نال قرآن پاک نو 2 واری دہرایا. اور اے امت واسطے پیغام ہے, امت واسطے سبق ہے. ہر رمضان آخری رمضان سمجھ کے گزاریے. کتنے نے جنہاں نے کدی سوچیا بھی نہیں ہوئے گا کہ اسی اگلے رمضان دے آن تو پہلے پہلے اس دنیا تو چلے جاواں گے. کوئی بندہ مستقل ویزا لگا کے نہیں آیا اور کسی نے یہ بھی نہیں پتا کہ میرا اللہ دی زمین تے ویزا کتنا ہے. جوانے, بزرگے, مردے, عورتیں, ایک سا دی گارنٹی بھی نہیں, اگلے قدم دی بھی گارنٹی نہیں. جدو سانو پتہ ہے کہ ساڈے کولوں گارنٹی کوئی نہیں تے سانو چاہیے ہر جمعہ, ہر نماز اور خاص کر کے ہر رمضان آخری رمضان کر کے گزاریے. کس طرح گزاریے؟ اس طرح گزاریے کہ اللہ راضی ہو کے جنت دیاں ٹکٹاں عطا کر دے. جی ہاں, نبی علیہ السلام نے فرمایا, جبریل نے بد دعا کی تھی, یہ جبریل نے, اور جبریل اللہ دے حکم نال بد دعا کر رہے ہیں اور آمینہ دے لال نو کہہ رہے ہیں اے محمد رسول اللہ. سارے ایک باری پڑھو صلی اللہ علیہ وسلم. آمینہ بلال لال پیار کرنے والوں, اللہ دے نبی علیہ السلام نال محبت کرنے والوں, رب کائنات دے نبی پاک دیاں بیویاں نو ماواں مننے والوں, اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں, مسلمانوں, رب کائنات دا قرآن اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن, اے رمضان المبارک دا پاک مہینہ چند ایام دی دوری تے قدر کیجئے. رمضان المبارک تو پہلے کمر بستہ ہو جائیے. اللہ اکبر, اللہ نیکیاں دی ترتیب بنا لیجئے. خاص کر کے قرآن پاک نو لازم پکڑ لیجئے. اللہ دے نبی علیہ السلام دے کول جبریل آئے نے, نبی علیہ السلام منبر دی پہلی پوڑی تے قدم رکھے, دوجی تے رکھے, تیجی تے رکھے تے آمین آمین دیاں صداواں بلند کیتیاں. نبی دے یار کہنے نے سونیا منبر بھی ہوئیے, چڑھن والے تسی بھی ہوئیو, مسجد نبوی بھی ہوئیے, ویکھن والے اسی بھی ہوئیاں. اللہ دے نبی کدی آمین آمین نہیں آکھی, اج آمین کیوں آکھی جے؟ تینہ پوڑیاں تے آمین. فرمایا صحابیو, آسمانہ تو جبریل آئے نے, جبریل نے 3 بددعاواں اللہ دے حکم نال کیتیاں تے مینوں تیناں پہ آمین کہن دا حکم دیتا ہے. اللہ نے حکم دیتا ہے, پہلی بد دعا, اللہ اس بندے دی دنیا آخرت بربادی کر دے جنوں تو بڑے ماں باپ دی نعمت دیتی, انہیں انج دی قدر نہ کیتی, انج دی خدمت نہ کیتی کہ تیری جنت دا حقدار بن سکے. آؤ فیصلہ بادیو, وراثت دے معاملیاں چ اپنے والدین نو تنگ کرنے والوں, جائیداد دے معاملیاں چ اپنے والدین نو تنگ کرنے والوں, اللہ دی قسم ہے میرے نبی علیہ السلام دا فرمان ذرا غور نال سمجھیے. اتھے نا فرمان نو بد دعا نہیں دیتی جا رہی, گریبان پکڑن والے نو بد دعا دیتی نہیں جا رہی, گالاں کڈن والے نو بد دعا دیتی نہیں جا رہی, کوریاں پان والے نو بد دعا دیتی نہیں جا رہی.
ماری اتھے بد دعا انہوں مل رہی ہے جڑا خدمت کردا ہے پر چنگے طریقے نال نہیں کردا اللہ دنیا آخرت برباد کر دے یعنی ناک خاک آلود فرماؤ ان دی دنیا بھی برباد ہے ان دی آخرت بھی برباد ہے جڑا ماں باپ دی خدمت چنگے طریقے نال نہیں کردا دوسری بد دعا مسلمانوں میرے سمیت ہر بندہ اپنے اپنے گریبان اندر جھاتی مارے کتے میں انہاں بد دعاواں دا مستحق تے نہیں بن رہا دوسری بد دعا اللہ سونیا اس بندے دی بھی ناک نو خاک آلودہ فرما یعنی ان دی دنیا آخرت بھی برباد کر دے اللہ سونیا جن دے سامنے تیرے محبوب دا نام آوے او تیرے نبی تے درود نہ پڑے محمد صلی اللہ علیہ وسلم تے تیسرا بندہ کون ہے اللہ جنہوں تم نے رمضان دی دولت دیتی ہے رمضان المبارک دے اللہ قیامت کیتے اللہ دن تے راتاں تا کیتیاں اے دنے روزہ نہیں رکھدا رات نو قیام نہیں کردا اے عام دناں دے اندر ناپ تول چ کمی کرن والا انو رمضان دے آن دی کوئی قدر نہیں عام دناں چ نماز چھڈن والا اندے تے رمضان نے اثر نہیں کیتا عام دناں چ جھوٹ بولن والا اندے تے رمضان دے آن دا کوئی اثر نہیں ہویا انہیں جھوٹ نہیں چھڈیا یعنی رمضان دی قدر نہیں کردا دن روزہ نہیں رکھدا رات قیام نہیں کردا قرآن پاک دی تلاوت نہیں کردا ذکر و اذکار نہیں کردا انج سمجھیے کہ جنوں اللہ رمضان دا مہینہ دیتا ہے کہ انہیں رمضان دے اندر اللہ کو اپنے گناہاں دی معافی نہیں لئی فیصلہ بادیو بد دعا دا مستحق کون ہے جنوں رمضان دا مہینہ ملے اللہ اکبر اللہ تے رمضان دی اتنی قدر نہیں کی تھی کہ رمضان دے اندر اللہ کو جنت دی ٹکٹ لے سکے جہنم تو آزادیاں لے سکے اللہ دے نبی فرماندے نے فرمایا بیلیو رب کائنات اس مہینے دے اندر جنہاں بندیاں نو جہنم تو رہائی عطا کر دے کسے مہینے دے اندر عطا نہیں کردا جنہاں بندیاں نو اللہ اس مہینے دے اندر جنت دا داخلہ عطا کر دے کسے عام مہینے دے اندر نہیں کردا اللہ سارک شیاطین نو جکڑ لیندے یعنی تیرے کولوں بہانہ کوئی نہیں بچیا کہ مینوں شیطان تال آ گیا مینوں شیطان تال آ گیا اللہ وڈے وڈے شیاطین نو جکڑ لیندے نے او مسلمانوں آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو آئیے رمضان المبارک گزاریے انجتا گزاریے جویں نبی علیہ السلام نے گزاریا جویں نبی دے صحابہ نے گزاریا سہریاں افطاریاں دے اندر سہریاں افطاریاں دے اندر جلسیاں جلوساں دے اندر اللہ اکبر اللہ اپنا ٹائم برباد نہ کیجیے انفرادی عبادت کیجیے جتنی ہو سکتے انفرادی عبادت کیجیے اللہ اکبر اللہ آج تو اپنے رب نال وعدہ کر لینے کہ میں رمضان المبارک دے اندر 5 قرآن مکمل کرنے نے میں رمضان اندر اللہ اکبر اللہ 10 قرآن مکمل کرنے نے قرآن پاک نو انج دی محبت دینی ہے کہ 11 مہینے تو قرآن تو دور نہ ہوئے انج دا پیار دینے انج دی عزت تے قدر دینی ہے کہ قرآن تیرے تو دور نہ ہوئے کہ تو قرآن تو دور نہ ہوئے آئیے ذرا محبت دے نال سن دے جائیے اللہ دا قرآن شروع اندر میں تلاوت کیتا ہے سورۃ البقرہ دی ابتدائے اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اللہ فرماندے نے لوگو ایتیاں سپارے والی کتاب اس کتاب اندر شک کوئی نہیں اچھی بولو اندے اندر شک انہیں اندر شک کوئی نہیں تے جڑا شک کر دے اللہ دی قسم ہوندے بے ایمان ہون اندر شک کوئی نہیں اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر وانا له لحافظون اللہ فرماندے نے لوگو
آسمانہ تو 4 کتاباں نازل ہوئیاں نے. تورات موسیٰ تے نازل ہوئی ہے, اللہ زبور داؤد تے نازل ہوئی ہے, انجیل نبی عیسیٰ تے نازل ہوئی ہے, پر تنہ دی حفاظت دا ذمہ اللہ کوئی نہیں چکیا. او مسلمانوں, جدوں قرآن نو نازل کیتا اللہ فرمانے نے نازل کرنے والا اللہ. اچھی بولو نازل کرنے والا کون ہے؟ نازل کرنے والا بھی اللہ تے اندی حفاظت کرنے والا بھی اللہ. جدا قرآن کریم دی کسے زیر زبر اندر بھی شک کر دے, اللہ دی قسم ہے اللہ دی حفاظت اندر شک کر دے, اللہ دی قدرت اندر شک کر دے. اللہ فرمانے نے فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورۃ من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین. فیصلہ بادیو, اللہ نے کھلا چیلنج دیتا ہے 1450 سال پہلے دا جڑے اس کتاب اندر شک کر دینے, اس کتاب اندر شک کر دینے. اللہ کہنے نے اس جیسی کتاب لے آؤ, نہیں لے آ سکتے. کوئی سورت لے کے آؤ, نہیں لے آ سکتے. کوئی آیت لے کے آؤ. اللہ فرمانے نے فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورۃ من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین. اگر تسی سچے ہو اس کتاب ورگی کوئی کتاب لے کے آؤ, قیامت آ سکتی ہے. کتاب تے بڑی دور دی بات ہے, اللہ دی قسمیں کوئی ایت بھی نہیں آ سکتی. اور مسلمانوں, اے قرآن پڑھنا ہے اللہ دی سنت ہے. اچھی بولے ہو کندی سنت ہے؟ پھر جبریل دی, پھر کندی ہے؟ فرشتیاں دے سردار دی, پھر آمینہ دے لال محمد صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. اے ابو بکر دی سنت ہے. ابو بکر دی, ہاں جی, میرا صحابہ کیتے ہیں گل, صحابہ دے نقشے قدم تے چلنا پینے. ہاں جی, اے عمر دی سنت ہے. عثمان دی, مولا علی دی, تراہم رکعن سجدہ. علی علی کرنے والے بڑے نظر آن گے, پر علی والا کوئی نظر آئے گا. تراہم رکع, اللہ نے علی دی شان بیان کی تھی, بہتے رکوع تے سجدے کرنے والا علی, یہ قیام کرنے والا. اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. ہونٹوں پہ صحابہ کی, ہونٹوں پہ صحابہ کی, وہ جو میرے صدائیں ہیں, میری ماں میرے بابا کی, میری ماں میرے بابا کی مقبول دعائیں ہیں. آقا کے صحابہ کی قربانی کا صلہ ہے سینوں میں ہمارے, جو سینوں میں ہمارے جو ایمان شعائیں ہیں. محمد الرسول اللہ والذین معه
وشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من اثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. اللہ فرماندے نے سن دے نے تے اطاعت کر دے نے عمل کر دے نے. اے صحابہ دا ذکر ہے. آسمانہ تو اللہ دو نور نازل فرمائے نے. سورۃ البقرہ آخری آیات تے سورۃ الفاتحہ اے دو نور اللہ کسے اور نبی نو ہی. دوسرے نور تے توجہ کیجئے. اللہ نے صحابہ دا ذکر فرمایا ہے وقالو سمعنا اوے سن دے بھی نے تے اطاعت بھی سن کے چھڑ جاندے چولیاں چاڑ کے. ہاں جی نبی علیہ السلام نے ایک دن تراویاں پڑھائیاں نے دوجے دن پڑھائیاں نے تے تیجے دن جگہ تے ساڑھے پہلے دن دوجے دن تیجے دن بندے ہاں جی نظر نہیں آندے. اتھے شوق وقت جا رہے ہیں. فرمایا میں ڈر پہ گیا کہ تے اللہ فرضی نہ کر دے. اتنا شوق. اور جڑے لوگ بکواس کر دے نے کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی سنت نماز تراویح نہیں. حضرت عمر نے نبی پاک دی سنت نو دوبارہ زندہ کیتا ہے. صحابہ اکرام مختلف ٹولیاں بنا کے مسجد نبوی اندر قیام کر دے. آپ نے ایک امام پیچھے کھڑا کر دیتا ہے. بس سنت نبی کریم دی اچھی بولو سنت. اگر عمر دی بھی سنت ہوئے تے عمر دی سنت تے بھی عمل کرن دا حکم ہے. علیکم بسنتی و سنت الخلفاء. میری سنت تے عمل کرنے اور میرے اصحاب دی سنت تے عمل کرنے. آمن الرسول نبیاں تے ایمان لے آئے نے کتاباں تے ایمان لے آئے نے. اور اللہ نے صحابہ دی صفت نو بیان کیتے کہ جو سن دے نے کی کر دے نے ساڑھے انگو نہیں کر دے. چل فلانا کر لے گا فلانا کر لے گا فلانا کر لے گا انج نہیں ایک دوجے نال ود کے کر دے. کوئی بھی معاملہ اصحاب پیغمبر تے ویکھ لو نماز دا معاملہ قیام دا معاملہ خرچ کرن دا معاملہ حتیٰ کہ جاننا دین دا معاملہ ہر معاملے اندر صحابہ ایک ہر نیکی دے معاملے ہر اچھی بولیو ہر نیکی دے معاملے چ صحابہ دی کوشش ہے میں اگے لنگ جاواں میں اگے ایک دوجے تو اسی دنیاوی معاملات اندر اگے گزرن دی کوشش کرنے ہاں پر دینی معاملات اندر اسی اگے ودن دی کوشش ہے اپنے سمیت.
اللہ فرمانے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا وإلیک المصیر لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللہ دی قسم اس آیت غور کرو. نبی علیہ السلام نے فرمایا اے اللہ دی طرفوں میری امت تے بہت بڑا احسان ہے. لا یکلف اللہ صحابہ تے ازمائش آئی جیڑی جیڑی ازمائش آندی گئی اللہ کامیاب کرتا گیا. کون کرتا گیا جی؟ اچھی بولیو کون؟ مار کھان دی ازمائش آئیے تے کامیاب نے. مال دین دی گھر بار چھڈن دی کامیاب نے. پھر جانا دین دی کامیاب نے. اچھی بولو کامیاب. آخر تے اللہ فرمانے نے محبوبہ ہن تیرے یاراں دے دل ویکھنے نے کہ دلاں چ خیالات کینج دے آندے نے. تے صحابہ رو پے تے رو کے آندے نے اللہ سادے دلاں تے ساڈا اختیار. پہلیاں شریعتاں کیڑیاں سخت نے. تے جس نبی دا سی کلمہ پڑھے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں گل دور چلی جائے گی. اللہ اکبر. اللہ رمضان المبارک تے رمضان المبارک دے اندر اللہ دے قرآن دی تلاوت لازم پکڑ لیجئے. رمضان گزارنے کیویں گزارنے؟ اپنی مرضی نال نہیں گزارنا. یاد رکھیو اپنی من مرضی دا رمضان نہیں گزارنا. انج گزارنے جویں اللہ دے نبی نے گزاریا تے نبی دیاں یاراں نے گزاریا. آئیے سب تو پہلے رمضان گزارنے تے رمضان المبارک اندر پکے نمازی بن جانے. پکے نمازی بن جانے. نماز تو پہلے بھی ایک چیز ہے وہ ہے اللہ دی توحید. اللہ نے موقع دیتا تے اللہ دی توحید تے انشاءاللہ تفصیل نال گفتگو کران گے. پر یاد رکھیو ان شرکتا لیحبطن عملک. اللہ فرماندے نے جڑا بندہ میرے نال میری ذات اندر میری صفات اندر اللہ فرماندے نے میری الوہیت اندر میری ربوبیت اندر جڑا بندہ میری عبادت اندر کسے نو میرا پائیوال بناندا اللہ فرماندے نے میں ان دی کوئی نیکی قبول نہیں جے کرنے بلکہ سارے عمل برباد کر دینے نے. اللہ اکبر. اللہ دی توحید تو بعد سب تو پہلے کرنے والا جڑا کام میں توجہ کرے ہو او ہے نماز. نماز بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ واقام الصلاۃ. کلمہ پڑھن تو بعد اللہ دی توحید تے قائم ہون تو بعد سب تو پہلا کرنے والا کام نماز. فیصلہ بادیو رب پیغمبر دی قسم ہے اللہ دی قسم اٹھا کے کہنا نبی دے منبر تے چڑھ کے باوضو کھلوتا جس بندے نماز نہیں پڑھنی انہوں دے روزیاں دا کوئی فائدہ نہیں جے انہوں دے صدقیاں دا کوئی فائدہ نہیں جے انہوں دے تطاف دا کوئی فائدہ نہیں جے انہوں سحریاں کروان دا افطاریاں کروان دا کوئی فائدہ نہیں کیونکہ اللہ دے ہاں شرط اللہ دے ہاں اعمال دی قبول
ربوبیت دی شرط جتھے اللہ دی توحید شرط ایویں نماز دی شرط او مسلمانوں تے جڑا رب دیاں اللہ اکبر اللہ مقرر کرتا نمازاں مقرر کرتا اوقات نو تبدیل کرن دی کوشش کردا ہے یعنی اپنی مرضی دیاں نمازاں اپنی مرضی دے اوقات بناندا ہے اللہ فرماندے نے فویل للمصلین ہلاکت ہونا نمازیاں واسطے جڑے من مرضی دیاں نمازاں پڑھدے نے انہیں سحری کیتی ہے تے لائٹاں بند کر لیاں اذان ہون تو پہلے پہلے اپنے کنا تے سرانے رکھ لینے آندے ہن زور دے ٹائم اٹھائیو میں زور دے نال ہی فجر پڑھ لواں گا کئی آندے نے ہن اثر دے ٹائم اٹھائیو روزہ بڑا بھارا ہے روزہ بڑا بھارا ہے روزے نے تے اخیر ہی کر دیتی ہے روزہ تے لگن دا اللہ اکبر اللہ اج پتہ لگ گیا روزہ رکھن دا پتہ لگ گیا لوکاں نوں دسدا پھردا میں ادھی روٹی نہ روزہ رکھے میں پانی دے گلاس نہ روزہ رکھے میں سحری ٹائم چند کھجوراں ہی کھادیاں نے او مسلمانوں نماز دا ثواب فرشتے لکھ لیندے نے تیری زکات دا ثواب فرشتے لکھ لیندے نے تیرے حج دا ثواب فرشتے لکھ لیندے نے تیری اللہ صدقے خیرات دا ثواب فرشتے لکھ لیندے نے تیرے ہر عمل دی ہر عمل نو اللہ اکبر فرشتے نال نال لکھ دے رہندے نے پر مسلمانوں روزہ ایک ایسی عبادت ہے ایسی نیکی ہے اللہ فرماندے نے اے میرے واسطے اونچی بولو کندے واسطے باقی عمل بھی اللہ واسطے نے باقی عمل بھی ہاں جی ریاکاری شرک اصغر باقی اعمال دی بربادی دا سبب اللہ دی قسم ایک قبر تے سجدہ کرن والا مشرک ہے تے کو مشرک ہے جڑا نماز پڑھدا پے تے قیام دی حالت اندر سوچدا پے کہ مینوں مگر لوکی ویکھ رہے نے تے نے قیام لمبا کر دیتا ہے رکوع دی حالت سوچدا لوکی مینوں ویکھ رہے نے اندے دل وچ نہیں آندا مینوں اللہ پہ آویندا ہے مینوں او جڑا نماز دی حالت وچ بھی یہی سوچی جاندا بھی لوکی ویکھدے نے اوندا باقی معاملات اندر کی حساب ہوئے گا کیوں کیونکہ نبی پاک نے فرمایا نماز دی حالت اللہ دے قرب دا ذریعہ ہے یعنی بندہ اللہ دے سب نالوں زیادہ قریب اس وقت ہوندا ہے جدوں اچھی بولیو جدوں تے نماز دی حالت دے اندر بھی سجدہ نماز دی حالت اندر بھی سجدہ تے جڑا سجدے چ بھی سوچی پہ آئے ہیں جی تے انہوں دنیا دا ہی خیال ہے اس بندے نالوں زیادہ ہلاکت کس بندے واسطے ہیں جی جڑا اللہ دے سب نالوں زیادہ قریب ہون دے باوجود بھی سوچی جا رہے ہیں کہ منوں لوکی ویندے نے ہاں جی رمضان اندر ایک خاص خیال رکھے ہو جنہیں سحریاں یا افطاریاں اس نیت کرانیاں نے بالکل نہ کراوے دور دور تک بھی باقی سال دے عمل بھی برباد ہو جانے نے دور دور تک بھی یہ بات ذہن اندر نہ آوے کہ میں بندیاں کو صلہ لینا ہے صلہ کدے کو لینا ہے اللہ فرماتے نے روزہ میرے واسطے خالص میرے واسطے تے اندہ اجر فرشتیو تسی لکھن دی طاقت رکھ دے اندہ عمل بھی میں خود اللہ رب العزت اندہ اجر بھی خود عطا کر من سام رمضانا جنہیں رمضان دے روزے رکھے کندے واسطے جی تے جڑا روزہ رکھ کے پیٹ تے بار بار ہاتھ ماردا پھردا ہے رومال گلے کر کر کے لوکاں سامنے رکھدا پھردا ہے اوے اج تے اخیر ہو گئی ہے انہیں اللہ واسطے رکھیا انہیں اللہ واسطے نہیں رکھیا قیامت دا دن ہوئے گا
اللہ نے سب تو پہلے ریاکاراں نال جہنم بھڑکانی ہے. کنہاں نال جی؟ تے ریاکاراں دے وچوں وی چوٹی دی ریاکار ہاں جی شہید خون دا قطرہ زمین تے بعد اندر گرد ہے تے جنت دے نظارے. نبی علیہ السلام نے فرمایا 72 حوراں دا تحفہ شہید نو. شہید دی روح نیک بندے دی روح علیین چ، برے بندے دی روح سجین چ. تے شہید دی روح اللہ دے عرش دے نال کندیلاں لٹکیاں ہوئیاں نے جنہاں دے اندر سبز پرندے رہندے نے. او سبز پرندیاں دے وچ شہداء دیاں روحاں جدوں دل کردا ہے رب دی جنت دی سیر نو چلیاں جاندیاں نے. اس وقت بھی شہداء دیاں روحاں اللہ دے عرش نال کندیلاں گلوب لٹکے ہوئے نے جنہاں دے اندر رہندیاں نے جدوں دل کردا سیر نو چلیاں جاندیاں نے. اللہم ارزقنا شہادتن فی سبیلک وجعل موتی فی بلد رسولک. مسلمانوں جے اعزاز بڑا بڑا ہے اتنا ہی حساس معاملہ ہے، اتنا ہی حساس معاملہ ہے. اللہ شہید نو کھڑا کرے گا. ہاں بھئی اللہ خون بہا کے آن والے تے شہید کہے گا اللہ سونیا تیرے راہ تے گردن کٹائیے، میزیاں بے پھٹ کھادے نے، تلواراں دیاں ضرباں کھادیاں نے، اللہ تیراں بے پھٹ برداشت کیتے نے. اللہ فرمان گے میرے واسطے ان دے منہ کسیٹ کے جہنم چ چھوڑ دیو انہوں. ہاں جی یہ سخی ہے. کون ہے جی؟ سخی سخاوت کر دے، سخاوت کر دے، بیوہ عورتاں چاٹا تقسیم کر دے تے نال کھلار کے سیلفیاں کھچ دے. ہے جی ان دے چھوٹے چھوٹے بچیاں دا بھی حیا نہیں کردا جنہ دی مہانو انہاں دے سامنے فیس بک تے اپلوڈ پیا کر دے. اس غریب عورت دا مذاق اڑان دے 1000 دے آٹے پیچھے 2000 دے راشن دے ڈبے پیچھے اس عورت دی تذلیل پیا کر دے. اللہ فرمان گے پٹھا منہ کر کے کسیٹوں تے جہنم دا بالن بنا دیو. تیجے نمبر تے قرآن پاک دا او قاری ہے جڑا اللہ نو خوش کرنے واسطے نہیں پڑھدا لوگاں نو راضی کرنے واسطے قرآن دی تلاوت کر دے. مسلمانوں اللہ دی قسم اٹھا کے کہنا اللہ نے اگ پڑکانی جینا تینا دے نال جہنم دی اگ نو پڑکایا جائے گا. انہاں تینا ریاکاراں دے نال اللہ لے جاوے رمضان اندر بیت اللہ دے طواف کراوے تینوں صفا مروہ دیاں سائیاں کراوے تینوں راج کے زمزم پہ آوے. آمین. جانا ہے انشاءاللہ. نبی پاک نے فرمایا جنہیں رمضان چ عمرہ کیتا انج یہ جی میں میرنا رل کے حج کیتا ہے. کی کیتا ہے جی؟ حج کیتا ہے. پر رمضان المبارک دا عمرہ سعادت والا ہوں دے واسطے بنے گا جڑا موبائل نو کار چھڑ کے جائے گا. ہاں جی کار ہی چھڑ جائے گا جی. انہیں حرام بنے تھے سب نالوں پہلے سیلفی کیے. کدی قیام اندر بھی سیلفی کھچیے، رکوع اندر سجدے اندر روندا پہ ہے تے تصویراں کھچا رہے. دسو خدا دی قسم ایک ایسی عبادت کہ جڑی میرے کل تیرے کول بچی سی نجات دے واسطے. ایک آنسو دا قطرہ ادھر آنسو بہ رہے نے تے ادھر ویڈیو بن رہی ہے تصویراں. چودھری صاحب عمرے تے گئے نے بیت اللہ دے سامنے کھلوتا ہوں اللہ فلانے دی ماں نو بخشی، حجر اسود دے سامنے کھلوتا اللہ فلانے دے پیو نو بخشی. پھر انہوں نے واٹس اپ کردا ہے، پھر وہ اپنی فیس بک تے پورے ضلع چ عمرہ مشہور ہو گیا.
چودھری صاحب نے عمرہ کیتا ہے ہاں جی دنیا تے اجر مل گیا ہے جڑا احرام دی حالت اندر ویڈیو یا تصویر بنا کے اپلوڈ کر دیندا ہے بیڑا گرک ہو جاندا اون دے عمرے دا او احرام عبادت ہے احرام کی ہے احرام عبادت ہے حجر اسود دا بوسا قسمت والیاں نو ملدا ہے پر بدبخت بوسا لین لگے ہم آندا ہے ایتھے سیلفی ضرور بنائی ہیں جی اکھاں دے وچوں اتھرو آندے نہیں پہلی تے گل آندے ہی نہیں پہلی تے گل ہاں جی لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ولن نجمع عظاما بلا قادرین علی ان نسوی بنانا بل یرید الانسان لیفجر غماما یسأل ایان یوم القیامہ فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر يقول الإنسان يومئذ أين المفر كلا لا وزر إلى ربك يومئذ المستقر ينبأ الإنسان اللہ نے قسم چکی اس دل دی جڑا ملامت کردا ہے کی کردا ہے جی ملامت کرنے والا اللہ کا اللہ فرماندے نے کئی دل انج دے ہو جاندے نے کہ پتھراں نالوں وی سخت ہو جاندے نے کناں نالوں جی اونچی بولیو کناں نالوں اللہ پتھراں نالوں فرمایا ہاں پتھر پھٹدا ہے تے پانی نکلدا ہے کی نکلدا ہے جی پرندے دل وچوں کدی اتھرو دا ایک قطرہ بھی ہاں جی نہیں آیا قرآن ذکر کر دے اپنے انہاں بندیاں دا جڑے اللہ دے ولی نے اللہ دے دوست نے اللہ سب نو اپنا دوست بنا اللہ دے دوست نے جی تے راتاں نو اٹھ اٹھ کے قیام کر دے نے تے ان دے سامنے روندے نے اچھی بولو کی کر دے نے جی اللہ تینو تیری عزت دا واسطہ رون والیاں اکھاں نصیب فرما رونا نہیں بھی آندا تے رون والا منہ ہی بنا لیندے رون والا تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب
تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللہ نے اپنے انہاں بندیاں دا ذکر کیتا ہے جڑے راتاں نو اٹھ کے قیام کر دینے رکوع کر دینے سجدے کر دینے ان دے سامنے رون دی کوشش کر دینے. قرآن یہ پڑھنا اللہ دی سنت جبریل دی سنت میرے نبی دی سنت 1,24,000 1,44,000 صحابہ دی سنت تابعین دی سنت اللہ دے ہر ولی دی سنت. اللہ دے ہر جڑا قرآن نہیں پڑھدا وہ ولی ہو سکدا وہ ولی الشیطان تے ہو سکدا ہے ولی الرحمان یاد رکھنا ہے. ہاں جی اور رحمان دا ولی نہیں ہو سکدا جنہوں رحمان دی نازل کردہ کتاب نال پیار نہیں. فرمایا قرآن پڑھ اللہ مزدوری عطا کرے گا. اللہ جی مزدوری کیے فرمایا ایک حرف پڑھیں گا میں 10 نیکیاں عطا کراں گا. الف لام میم 3 نیکیاں 3 حرف نے. میرے نبی نے فرمایا لوگو الف وکھرا لام وکھرا تے میم وکھرا تے اللہ دی قسم میرا ایمان ہے رمضان اندر یہ 10 نہیں رہندیاں 7,000 نیکیاں ایک حرف دیاں بن جاندیاں. عقیدہ ہوئے عقیدہ فرمایا قرآن اندر ایک سورت ہے جنہوں ایک وری پڑھو تے اللہ 10 سپاریاں دا اچھی بولیو کنیاں دا 10 دا. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ. اللہ دی عزت دی قسم میرا ایمان ہے جڑا سورت دے ترجمے تے غور کرے اور اپنا عقیدہ سورت دے مطابق بناوے. پہلے عقیدہ بھی ہونا چاہیے لم یلد نور من نور اللہ دی نفی ہے. ہاں جی اللہ دے نور وچوں نور یہ نفی کرنی پینی ہے. ہاں جی نبی نال محبت اور عقیدت دے اندر عقیدہ برباد. ہاں جی نور من نور اللہ نہیں لم یلد ولم یکن لہ. تے ہم پلہ بھی اللہ نال کسے نو کرسی بھی ڈا کے دینی جڑیاں اللہ دیاں صفتاں نے انہاں دے اندر بھی کسے نو پائیوال بنانا جو خاص خدا کا حصہ ہے مخلوق میں وہ تقسیم. اہل حدیثو دیوبندی پڑھاؤ بریلوی پڑھاؤ یاد رکھو جڈی مرضی بڑی کوئی شخصیت ہوئے سلام لین لگیاں پہلی تے بات ہے نبی علیہ السلام نے فرمایا جدوں کوئی مومن آپس اندر سلام لیندے سنت دے مطابق مصافہ کردے سنت دے مطابق مصافہ کیے اے 2 ہتھیلیاں آپس اندر مل دیاں نے. فرمایا جدا بعد اندر ہو دیاں نے تے اللہ زندگی دے پچھلے گناہ پہلے معاف کر دیں. سنت دے مطابق ایک ہاتھ نال مصافہ ہے. جدوں تسی سنت دی خلاف ورزی کرو گے ایٹومیٹک اے 2 ہتھاں نال جھک جاؤ گے تے جھکنا کندے سامنے یہ اللہ دا حصہ ہے. میں رات حضرت حق نواز جھنگوی شہید رحمہ اللہ کانفرنس اندر ساں جھنگ دے اندر انہاں پائیاں اندر بھی یہ چیز پائی جاندی ہے. جدوں میں سٹیج تو تقریر کر کے نکلن لگا وہ ملن تے اس طرح
پھڑ پھڑ کے سیدھا کرنا پیندا ہے. او میرے بھائیو اللہ دا حصہ ہے. یہ کیندا حصہ ہے؟ خدا دی قسم اس حصے اندر کوئی نبی بھی شریک میں تے تو کیڑے باغ دی گاجر مونی ہے یار ہیں جی. یہ صرف اللہ دا حصہ ہے. جدوں بھی جھکنا ہے وہ تھوڑا جہا بھی جھک گیا برباد ہو جائے گا. یہ یاد رکھی سارا کچھ برباد ہو. ایک گل یاد رکھو کدی بھی عقیدہ برباد نہیں ہوئے گا اور غلب والے پاسے نہیں جاؤ گے. جنیاں بھی محبتاں نے صحابہ اہل بیت نبی دیاں بیٹیاں نبی دیاں بیویاں ساریاں نال پیار کرنے نبی دی وجہ تو. اچھی بولو کن دی وجہ تو نہیں بولے کن دی وجہ تو. نبی دا کوئی رشتہ دار ہے تے اون دا پیار بھی جی انہیں نبی نو منے تے پیار دا حقدار ہے. جی انہیں ساڑھے نبی نو نہیں منیا تے ساڑھا کچھ لگدا. ایک گل یاد رکھ تے نبی پاک دی محبت دا محور اللہ ہے. پوچھی بولو کون ہے؟ یہ بات یاد رکھنی. کدی بھی انشاءاللہ گمراہی دے رستے تے نہیں جاؤ گے. اللہ دا حق اللہ نو, نبی دا حق, صحابہ دا حق, تابعیاں دا حق تابعیاں نو تے امامہ دا حق. جدوں اسی پٹھے پاسے ٹورنے ہاں پھر امامہ نو نبیاں دا حق دین دی کوشش کرنے ہیں تے پھر نبیاں نو بھی تے کسے پاسے لے جانا ہے کہ نہیں لے جانا. انہوں نے پھر اللہ نال کرسی ڈاک دے دینے ہیں. مختار کل عالم الغیب نور من نور اللہ ہیں جی. پھر حیات النبی دا عقیدہ سمجھ لگی. پھر یہ چیزاں آ جاندیاں نے تے جدوں اسی نبی نو نبی دے مقام تے ولی نو اچھی بولو ولی نو صحابہ نال وڈا اچھی بولیو صحابہ نال. خدا چھڈ کے تے قبراں تے نہ سر اپنا جھکایا کر جنہیں پیدا کیتا ہے تینوں او دیتے شرم کھایا کر. ولی نہیں چوڑیاں پاندے ونگاں دے گیت نہیں گاندے. ولی قرآن پڑھ دینے ولی قرآن پڑھ دینے عمل اس دے کمایا کر. صحابہ نے ولی سارے نبی دی اکھیاں دے تارے او کہندے نے قرآن دے پارے او کہندے نے قرآن دے پارے. انہاں نو سینے لایا کر خدا چھڈ کے تے قبراں تے نہ سر اپنا جھکایا کر جنہیں پیدا کیتا ہے تینوں او دیتے شرم. اللہ جو بیان کیتا عمل دی توفیق دے. دوران گفتگو کو غلطی ہوگی تو معاف فرما. وآخر دعوانا الحمدللہ. اپنی اس مسجد کے اندر ایک پڑھنے والا طالب علم بچہ حافظ قرآن ہے. چھاتوں گر کے اندر بازو ٹوٹ گیا. دعا کرو اللہ انہوں مکمل صحت عطا فرما. اللہ پاک شفائے کاملہ عاجلہ عطا فرما. اللہ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما. اللہ بچیاں دی بچیاں دی مدد فرما. غیبی اللہ مدد فرما. مسلمان حکمرانہ نو غیرت عطا فرما. سارے ساتھی مسجد نال تعاون کر کے جایا کرو. اللہ دی رضا واسطے خرچ کرن دی کوشش کریا کرو. بہترین مال ہے اس بندے دا کہ جندہ مال اللہ اپنی بارگاہ اندر قبول کر لے.
خاص کر کے ہن رمضان آ رہے اپنے بچیاں نو یہ ترغیب دیا کرو خرچ کرن دی انہاں دے ہتھاں اندر پیسے دے کے پتر مسجد دے گلے چ پا کے آ بیٹا وہ باہر فقیر کھلوتے نے ٹھیک ہے بچے انہاں نو دے کے آ سجے ہاتھ نہ پھڑائیں تیرے کھبے نو پتہ نہ لگے ہیں جی اس انداز نال بچیاں دی تربیت کر جاؤ تاکہ اسی مر بھی جائیے ساڈے جان تو بعد بھی ساڈے بچے اپنے خرچے چو خرچ کرتے رہن کئی باری ویکھیا ہے چھوٹے چھوٹے بچے اپنا جیب خرچ جدوں خرچ کرتے نے تے اللہ دی قسم ایک باری دل نو تریڑیاں آندیاں نے اللہ اے تیری رحمت اور توفیق ہے اور والدین دی تربیت ہے والدین دی اللہ کریم اپنی رحمت نال سانو اپنے بچیاں دی نیک تربیت کرن دی توفیق عطا فرمائے اور ساڑے بچیاں نو ساڑا صدقہ جاریہ بنن دی توفیق عطا فرمائے یقیناً اولاد اور اولاد فتنہ انما اموالکم و اولادکم فتنہ ازمائش ہے اللہ دے ازمائش تو محفوظ فرما اگلا جمعہ انشاءاللہ قاری قرآن واضح شیری بیان خطیب لسانی یادگار ربانی حضرت مولانا قاری امانت الرحمن عثمانی صاحب انشاءاللہ پڑھان گے سارے ساتھی بر وقت تشریف لے کے آیا کرو اس مسجد اندر حفظی کلاس ہے اپنے بچیاں نو قرآن دا حافظ بناؤ اللہ دی عزت دی قسم دنیا دے اندر سب نالوں بڑی ڈگری قرآن پاک دی ڈگری ہے اے ساواں دی ڈور ٹوٹن تو بعد اس ڈگری دا بہتا کمال ہوندا ہے دنیا دیاں ڈگریاں اس وقت تک کام آنیاں نے جنہیں ذکر تیرے ساتھ چل دینے بعد اندر اے ٹیشو دی طرح بیکار نے ہیں جی ردی دی ٹوکری اندر پتیسا انہاں ڈگریاں دا پتیسا آ جائے گا اور کچھ نہیں آئے گا تے اے جڑی ڈگری ہے نا انشاءاللہ اے مرن تو بعد زیادہ کام دے گی نبی اسلام نے فرمایا انسان دیاں نیکیاں اللہ کی جوان دی شکل قبر اندر عطا کر دیندہ ہے خوبصورت تربی جوان دی شکل قبر اندر قبر دی تنہائی قیامت تک دور ہو جاندی ہیں جی